نوجوانوں کو اٹھی چوز کے جڑے والے امام قاسم کربلا دے میدان چ آئے ابن سعد نے آکھا قریب کوئی نہ جاوے کہن لگا نو پتھر دے تیر مارو نوجوانوں نہ ظالمہ دوروں پتھر مارنے شروع کر دیتے ہیں 17 زخم امام قاسم دے جسم اقدس تے لگے جڑے بلے نڈال کے زمین والے آوان لگے ایک یزیدی نے نیزہ مارے آؤ نیزہ امام قاسم دے دل بھی پار گزر گیا امام قاسم نے خیمیاں والے ویکھے آؤ اپنی امی والے ویکھے کہن لگی امی جان دسو لاج رکھی ہے کہ نہیں رکھی میں فرما دی چیخ نکل گئی تے رو کے فرما دیا پترا لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے پرنانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے امام قاسم زمین تے ڈگن لگے کہن لگے ادرکنی چاچا جان جلدی آیا جے امام علی مقامیہ کربلا بلے دوڑن لگی گئیاں ایتے میں سورت دا ذکر کیتا آؤ میں تو انہوں حضرت قاسم دی سیرت دا تھوڑا جا رنگ عرض کرا میں تو تسا کسے قاری کل قرآن پڑھیا کسے حافظ کل قرآن پڑھیا کسے عالم کل قرآن پڑھیا قاسم نے تے اس ابو کل قرآن پڑھیا سی جڑی ابو نے اس امی کل قرآن پڑھیا سی جڑی امی نے محمد تو پڑھیا سی ایتے سبحان اللہ کہنی سے یعنی کملی والے نے سیدہ زہرہ نو پڑھایا زہرہ نے حسن نو پڑھایا حسن نے قاسم نو پڑھایا میں آپ دی سیرت یا کتاب اج پڑھیا کہ امام قاسم اتنے سونے قرآن دے قاری سن کہ جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن پڑھ دے سن تے قرآن سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جا دے سن حضرت امام قاسم دا حسن اس طرح دا سی کہ حضرت امام علی مقام جدو مدینے تو کربلا ول ٹرے نا تے امام قاسم نو آپ نے عورتاں وچ بھیجیا سی فرما تسی سونے اڈے ہو کہ عورتاں دے نال آؤ ایک تے عورتاں دی حفاظت ہو جائے گی دوسرا سونے تے نو کسے دی نظر نہ لگے عورتاں وچ حضرت امام قاسم نو بھیجا امام علی مقام نے گرامی قدر حضرات امام قاسم دی سیرت طیبہ اتنی مٹھی ہے کہ میں کتاب اج پڑھیا کہ جدو شام تے صبح دا ویلا ہوتا سی نا تے امام قاسم نے اپنے چھت تے پرندیاں واسطے ایک پیالہ رکھیا پانی دا ایک طباق رکھیا کھانے دا صبح تے شام امام قاسم لازمی چھت تے جانا تے پرندے آواز تو سب پیالے جب پانی بھی ڈال دینا تے تباہ کے جب تھوڑا کھانا ڈال دینا دانا دن کا ڈال دینا پرندیاں نے صبح بھی آنا شام بھی آنا اگلی گل سنو جدو حضرت امام قاسم امام علی مقام نال مدینہ چھڑ کے ٹورے نہ کربلا والا تے آپ اپنے چچا حضرت امام محمد بن حنفیہ کو لائے یہ مولا علی دے دوسرے بیٹے نے امام محمد بن حنفیہ کو آکے تے امام قاسم کہنے لگے چاچا جی میں کربلا چلیاں چاچا امام حسین دے نال تے او میری چھت تے 2 پیالے نے ایک پانی والا ایک دانے والا تے حضور صبح تے شام انہاں پیالے چ پانی بھی ڈال دیا جے تے دانے بھی ڈالیا جے پرندیاں نے آنا ہے انہاں دی عادت بڑی ہے صبح شام آمن دی تے حضور پرندے آمن گے انہاں نو پانی بھی پلایو دانے بھی ڈالیو میرے بیڑے چکو پرندہ بھی خالی نہ جاوے نوجوانوں جڑے پہلے امام قاسم کربلا چلے گئے حضرت محمد بن حنفیہ فرما دیں میں پانی دا پیالہ بھر کے کھڑا رہے ہوں فرما دینے میں دانے پیالے دے ڈال کے بیٹھا رہے ہوں فرمایا پرندے ہوں دینے پر پنیرے تے بیٹھ کے چلے جان دینے کوئی پرندہ پانی نہیں پیندہ کوئی پرندہ دانے بھی نہیں کھاندہ فرما دینے شام دا بیلا آیا میں پھر پیالے جے پانی بھی بھریا دانے بھی دبا کے ڈال کے بیٹھا رہے ہوں فرما دینے پرندے آکے پنیرے تے بیٹھ کے ٹر گئے کسے پانی نہ پیتا دانے بھی نہ کھا دے نوجوانوں کئی دن گزر گئے نہ پرندے دانے کھا دے نہ پانی پی دے میرا ایمان پرندے بھی آخلے ہونے گئے اے ٹر گئے نے دلدار دلان دے کہ بدنو چکے محرام اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جد یارا
امام قاسم گرامی قدر حضرات جنت جوان ایڈے توجہ ایڈے جنت جوان سن حضرت امام قاسم کہ عربی گھوڑے تے بیٹھ دینے تے پیر زمین تے لگ دینے اور حضرت امام قاسم دی سیرت چ لکھیا کہ آپ نے جنگ دے سارے طریقے حضرت عباس علمدار کو لو سکھے سن ادھے تماغے جا کے گفتگو عرض کر میں کتابہ چ پڑھیا کہ حضرت امام قاسم جنگ دے طریقے اتنے جان دے سن کہ عربی گھوڑا جنہوں سدانا بڑا مشکل سی امام قاسم دوڑ دے گھوڑے نو قابو کر لے دے سن دوڑ دے عربی گھوڑے نو قابو کر لینا اے آپ دے کمالاتی چوسی گرامی قدر حضرات آپ جدو امام علی مقام نہ مدینہ تو مکے آئے نا تو مکے دے لوگاں نے امام علی مقام نو عرض کی تھی حضور حج کرن آئے ہو ہر سال آؤں دے ہو مگر اس سال انداز بڑا عجیب ہے فرما کیویں عرض کی تھی حضور جدو حج کرن واسطے آؤں دے ہو تے قربانی مدینہ تو نال لے کے آن دے ہو اس سال آپ تے آئے ہو پر قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے فرمایا قاسم آگے فرمایا اکبر آگے عباس آگے سارے جوانوں نو کھڑا کر کے فرمان لگے قربانیاں لے کے آیا فرمایا آپ ایک قربانیاں لے کے آیا پر اس سال قربانی میں کعبے نہیں کرنی کربلا جا کے کرنی ہے گرامی قدر حضرات پھر امام علی مقام مکے تو ڈوڑے تھے کربلا دے میدان چاہے آئیے ہن میں تو انہوں امام قاسم دی شہادت دے متعلق چند گزارشات عرض کرنا جدو سارے جارے سننا تے حضرت امام قاسم بار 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 اجازت لے من واسطے آن دے میں کتابہ چ پڑھیا کہ حضرت امام علی مقام آپ توجہ ہی نہیں سن کر دے اجازت دین والے پاسے آن دے ہی نہیں توجہ ہی نہیں کر دے گل ہی نہیں سنو دے حتیٰ کہ امام قاسم دے بھائیاں نو بھی امام علی مقام نے کربلا دے میدان چ بھیج دیتا مگر امام قاسم نو اجازت نہیں دے دے جتنی بار بھی آئے امام علی مقام نے کسی نہ کسی ہور نو کربلا دے میدان چ بھیج دیتا اچانک امام قاسم آئے تے روندے آ کے نہ تے اپنے چچا جان امام حسین نو جفا مار لیا فرمایا رونا کیوں ہے اکھیا ابو دی یاد آئی فرمایا ایسا نازک ویلے تے باپ نو یاد کر کے میرے دل تے چوٹ نہ لگاتے انہوں نہیں پتا میں تیرا چاچو بھی آتے تیرا باپ بھی میں تینوں باپ بن کے پالے گرامی قدر حضرات میں پڑھیا کہ کتاباں چا رات میں 9 تے 10 محرم دی رات حضرت امام علی اکبر امام قاسم تے حضرت عباس کٹھے بے کے گلاں پہ کر دے سن تے جملہ پتہ کی بولے امام قاسم نے سنو گے تے کلیجے ٹھار جاون گے 9 تے 10 محرم دی درمیانی رات امام اکبر امام قاسم تے حضرت عباس علمدار 3 بندے کٹھے بیٹھے تے گل کی کر دینے امام قاسم نے بول کے فرمایا رب کعبہ دی قسم اج مینوں موت شاید نال بہت ہی مٹھی پئی لگ دی ہے علامہ صاحب قبلہ ساڈے نوجوان بیٹھا نہ تے گلاں فلماں تے گانیاں دیاں کر دے نے واہ محمد دے گھر دے نوجوانوں گلاں بھی موت دیاں کر دے تے شہادت دیاں کر دے امام قاسم نے فرمایا کہ آج میں موت شہد نالو زیادہ مٹھی پہ لگ دیئے نہ کیڑا ویلا پہ ڈھونڈنا کیڑا ویلا ہوئے تے میرا یزیدیاں نال مقابلہ ہوئے نہ شہادت دا جام نوش کران صبح ہوئی تے امام علی مقام کو بار بار آئے نا امام علی مقام نے فرمایا قاسم بیٹا میں تینوں نہیں جان دینا عرض کی دی لج پالا میں بار بار آ رہے ہوں میرے بھائی بھی چلے گئے اپنے بھی چلے گئے بیگانے بھی جا رہے نہیں عرض کی دی بابا اپنا نہیں کوئی بیگانہ غلام سمجھ کے جا لین دے ہو میرے امام نے فرمایا قاسم تو جاؤں دیا گلہ نہیں کرنی آؤ جائے اپنی امائیوں میں فرما دے خیمے سے چلا جاؤ حضرت امام قاسم جاؤں کے نکرے بیٹھ کے رونے لگے پہ سیدہ زینب پھپھو نے آؤں کے سینے لگایا فرما دیا بے قاسم کیوں پیا رونا ہے
عرض کردے نے اج کدے ابو ہوندے میری گل من لیندے باپ زندہ ہون پتراں دیاں گلاں منیاں جاندیاں نے امام حسین قریب آ کے فرمایا کیویں دیاں گلاں پیا کرنا ہے عرض کیتی چاچا جان کدے بیڑے تو خالی نہیں جے موڑے اج مینوں خالی کیوں پہ موڑ دے ہو سینے لا کے فرمایا قاسم میں دیاں گلاں نہ کر فرمایا پتر قاسم پردیسا چلے آ کے ویر دا بیڑا کیویں اجاڑ دیواں فرمایا تینوں ویکھ نہ ویر حسن یاد آوندے نوجوان امام قاسم بے ہوش ہو گئے سارے خیمے والے کٹھے ہو گئے اچانک امام حسین دی اکھ حضرت امام قاسم دے گلے دے تویز دے پہ گئی ایک دن امام حسین امام حسن نے آکھیا سی جدو کدے اوکھا ویلا آیا اے تویز کھول کے ویکھیا جے خیال آیا اے دن لے اوکھا ویلا کوئی نہیں اس ویلے جڑے ویلے تویز کھولیا گیا او امام حسن امام حسین نو خط لکھیا سی اس خط دے اندر کی لکھیا آؤ میں دونوں آسان الفاظ چرد کراؤ امام حسن نے لکھے آئے اے کری احسان میرے تے ویرا کہ جدیوں ویلا آوے تیرے اکبر نالوں پہلا میرا قاسم برچی کھائے امام حسن لکھیا ویرا جدو کربلا دا ویلا آ جائے تے ویرا انج کرنا ہی تیرے اکبر نالو میرا قاسم پہلے کربلا دے میدان سے جاوے ویرا میرا کربلا جو حصہ پہ جائے جڑے ویلے امام حسین نے خط پڑھیا قاسم نے اٹھاؤں کے سینے نہ لگایا فرمایا پترا ہن انکار دیا گنجشاں نہیں رہ گئیاں ہن مینوں میرے ویر میرے مرشد قاسم دا حکم مینوں حسن دا حکم مل گیا امام علی مقام نے اجازت دے دیتی نوجوانوں میں فرما قاسم نے خیمے چلے آئیوں لے آگے سامان شیر رو تیار کیتا نالے زلفاں سوار دیاں نالے پتن تلوار پکڑا دیاں پھپھو زینب قریب آگے بیکھی جا رہی میں فرما ماتھا جمع کے فرما دیاں تے قاسم پترا آج تیرا باپ کوئی نہیں کربلا دے میدان جب باپ دی کمی محسوس نہ ہونا دیویں تے پترا آج چاچے تو انج قربانوں کے ہونائی کوئی تیری ماں نو میرے ناؤ مارے میں فرما دیا نے قاسم پترا آج جانائی میری لاج رکھ کے ہونائی عرض کی دیا ماں جی لاج کیویں رکھنی ہے فرما دیا عباس نے اپنی ماں حضرت اپنی ماں دی لاج رکھی قاسم نے اپنی اکبر نے اپنی ماں لیلا دی لاج رکھنی آج اصغر نے اپنی ماں رباب دی لاج رکھنی آج اونو محمد نے اپنی ماں زینب دی لاج رکھنی بے قاسم پترا او بھی علی دے لال میں تو بھی علی دا لال ہے اپنی ماں دی لاج رکھ کے ہونی عرض کی دی امنا لاج کی میں رکھی دیئے فرما دیا عباس دے بازو کٹے گئے انہیں جاندی واری ہائے نہیں کی دی اکبر دا سینہ چھلنی ہو گیا انہیں جاندی واری ہائے نہیں کی دی اصغر دے حلقے جو تیر لگ گیا انہیں جاندی واری ہائے نہیں کی دی انہوں محمد دا بچپن لٹ گیا انہاں ہائے نہیں کی دی بے قاسم تیر بجے ہائے نہ کریں اج ماں دی لاج رکھنی قاسم نے اپنی ماں جب ہمارے عرض کی دی اماں اج انج لاج رکھ کے آماں گا قیامت تک ماں تیرے تے ناد کرن گیا پتر میرے تے ناد کرن گے اماں میں تیری انج لاج رکھ کے آسا اکھے امی جان اج انج لاج رکھ کے آماں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گیا اپنے پتران دا منہ چم کے صبح کمتے جان والے ہو
تہاڈے تے میرے پتر بڑے لڑلے نے پر کسے دے ایڈے لڑلے تے نہیں جڑے علی دے لڑلے سن، جڑے علی دے لال لڑلے سن۔ اس ماں نے شیر پتر نو جوان نو تیار کیتا، ماما جدو تیار کر دیا نا پترانو صبح سکول واسطے تے حضرت جی ماما کہہ دیا بڑے نو چھوٹے دا خیال رکھیں تے چھوٹے نو کہہ دیا بڑے دے نال روی، ماما ٹور دیا تے کہہ دیا خیری جاؤ تے خیری جاؤ، ماما ٹور کے کہہ دیا ربا جان دیا دی کنڈ بکھیے تے آن دے چہرے بکھا دے میں نوجوانوں ماما تے ہزاراں دعاواں دے کے تے کہہ دیا تینو رب عمر خضری عطا کرے، تینو رب جوانیاں مانے تے تینو رب لمبیاں زندگیاں دے وے۔ ماما پتران نو ٹورن تے زندگی دیا دعاواں دے دیا نے، تسی جلسہ سنن آئے ہو نا تے تسی جلسے چ بیٹھے ہو تے گھر ماما دعاواں کر دیا ہونگے ربا میرا پتر خیری آ جائے، میرا پتر خیری آ جائے، پر انہاں ماما دے حوصلے وے وہ ٹور دیا نے، پر اے نہیں کہہ دیا خیری جاویں تے خیری جاویں، نا نا وہ ٹور دیا نے تے زندگی دی دعا نہیں دے دیا۔ میں ساری کائنات دے جذبے تے ساری کائنات دیا محبتاں ممتا دے جذبے تو قربان کر دے وہاں، پر انہاں ماما تو صدقے جاواں جڑیاں ممتا ہی محمد تو قربان کیتی بیٹھی آنے۔ امام قاسم دی امین ہے جڑے ویلے قاسم نو ٹورے آؤ تے نالے فرما دیا نے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی، بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی تے گھر چ کرن اجالا، پر اینا نالو بد کے مینوں او کالیاں زلفاں والا، کہ نالو بد کے سانو کالیاں زلفاں والا، انہوں نے محمد عربی تو ممتا قربان کر دیتی۔ امام قاسم جڑے والے ٹورن لگے نا کربلا دے میدان وال، نوجوانوں مسلم بن حمید دا بیان کتابہ چ لکھے کہن لگا رب کعبہ دی قسم حسین دے خیمے چ کوئی نوجوان نکلیا انج لگدا سی جو چن دا ٹکڑا لگا رہا ہے، کہندا میں دیکھیا او دے امامہ شریف دیاں دونوں طرف شملے پہ لٹک دے سن، بائیں پاؤں دے جوتے دا تسمہ بھی ٹوٹا ہویا سی، کہندا وہ انج آیا جو چن دا ٹکڑا لگا رہا ہے۔ امام قاسم آئے نا، امام حسین نے تھپکی دے کے ٹوریا، امام قاسم کربلا دے میدان چاہے تے یزیدیاں پوچھیا اے کون ہے، ایڈا سونا اے کون ہے؟ امام قاسم نے فرمایا میرے وال ویکھو میں تو انہوں اپنا تعارف آپ کروانا، میں تو ہنو اپنا تعارف آپ کروانا۔ آپ نے فرمایا امام حسن کا بیٹا ہوں، امام حسن کا بیٹا ہوں، پوتا مرتضیٰ کا ہوں، امام حسن کا بیٹا ہوں، پوتا مرتضیٰ کا ہوں، ہے دادی فاطمہ میری میں تو دام مصطفیٰ کا۔ ابن سعد وے کے کہنے لگا اے نوجوان کون دا مقابلہ کرے گا؟ قاری منظور صاحب کہنے لگا کون مقابلہ کرے گا؟ یزید دی فوج ہے جڑا سب تو بڑا پہلوان سی، او دا نام سی ازرق پہلوان۔ نہ کتابہ چ پڑھیا کہ 1000 انسان جتنی طاقت رکھدا سی، 1000 فوجیاں دا سپا سالار سی، او دے 4 بیٹے کربلا دے میدان چ سن، او دا ہر پتر 100 تیر اندازاں دا افسر سی۔ ابن سعد نے ازرق نو بلایا تے کہنے لگا اس نوجوان دا مقابلہ تو کرے گا۔ ازرق کہنے لگا تینوں پتہ ہے میں 1000 بندے دا مقابلہ کرنے والا ایک چھوٹا جا نوجوان ہے۔ نہ کتابہ پڑھیا کہ امام قاسم دی عمر تقریباً 13 سال تو کچھ زیادہ سے کربلا دے میدان ہے۔ انہیں آکھیا ہے میرے مقابلے جو چھوٹا جا بچہ ہے، میں عرب دا پہلوان سپہ سالار، میں دا مقابلہ کرا میرے واسطے ذلت بڑی ہے، اے دے واسطے میرا کو پتر ہی کافی ہے۔ امام قاسم دے کرنا بے چباد ہو دیا ہے نا ادرک پہلوان دی تے آپ پکار کے فرمان لگے ایک پتر نہ بھیجی 4 کٹھے بھیجی۔ سبحان اللہ کہنا سی، فرمایا ایک کلہ نہ بھیجی 4 کٹھے پتر بھیجی۔
نوجوانوں کتاب آج لکھے حضرت پہلوانوں بڑا غصہ آیا، اپنے بڑے پتر نے اشارہ کر کے کہنے لگا تو جاؤ، وہ اپنا گرز لہراندہ امام قاسم بن حسن دے کھولے آیا، جڑے ویلے قریب آیا امام قاسم نے دا گرز پکڑ کے سے زور دے نال کھچیا، او دا ہاتھوں تے بازو دے نالوں اتر کے نال ہی آ گیا، او دا گرز پکڑ کے دے سرے چ ماریا، او دا سر زمین دے اندر دنسا دیتا، حضرت نے اشارہ کر کے فرمان لگے ہونے انہیں دوسرا پتر بھیجیا، امام قاسم نے تلوار دا وار کر کے او دا سر اتار کے دے پاپ دے قدمہ جو سڑیا، انہیں تیسرا پتر بھیجیا، امام قاسم نے او دا بھی سر اڑایا، چوتھا پتر ہی آیا، انہوں نے دے اٹھا کے دی لاش دے باپ دے قدمہ جو سڑی، او دے چاروں پتر قاسم نے مار دیتے ہیں۔ حضرت پہلوان بڑے غصے دے اندر امام قاسم علی آیا، انہیں پہلا بار کیتا، امام قاسم نے رکیا تے ہاتھ دا اشارہ کر کے فرمان لگے رک جاؤ، اور رکیا فرمایا بڑا پہلوان بننا ہے، کنوں گھوڑے تے بیٹھنا بھی نہیں ہوگا، کہنے لگا وجہ کی ہے، فرمایا ویکھ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا، انہیں گھوڑے دی زین وال جھک کے ویکھیا، امام قاسم نے تلوار دا وار کیتا، او دا سر اتار کے ابن سعد والے سٹ کے فرمان لگے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد پتا میں عباس دا شاگرد سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں نے سچی دس اور جیڑے عباس دے شاگرد دا اے عالم ہے وہ اس عباس دا کی عالم ہوئے گا، کربلا دے میدان چ عباس کی میں حضرت جی لڑیا ہوئے گا، جیدے شاگرد قاسم دی جرت شجاعت دا حال ہوئے، یزید دی فوج دا مورال ڈاؤن کر کے رکھ دیتا قاسم نے، کیوں؟ او دا سب تو بڑا فوجی تے سب تو بڑا طاقتور ازرق پہلوان اس قاسم نے قتل کیتا جدی عمر اجے 13 یا 14 سال ہے۔ ابن سعد نے آکھا نکا جیا بچہ ہے تے ایدہ آ حال ہے، تے شمرو دے کاننے چکہنے لگا تینوں نہیں پتا شیران دے پتر شیر یوں دے، شیران دے پتر شیر ہوندے نے۔ امام قاسم بن حسن کربلا دے میدان چ انج لڑے، ابن سعد کہنے لگا ایدے قریب کوئی نہ جائے، اے محمد دی کچھار دا بفریا ہویا شیر ہے، ٹکڑے کر کے رکھ دے گا۔ نوجوانوں میں کتابہ دے اندر پڑھیا کہ امام قاسم دا گھوڑا زخمی ہو گیا، امام علی مقام نے دیکھیا اپنے اپنا گھوڑا بھیجیا، امام قاسم نے جڑے ویلے امام علی مقام دے گھوڑے تے بیٹھ یزیدیاں دا مقابلہ کیتا، جڑے ویلے پیاس دی شدت نے تنگ کیتا، امام قاسم امام حسین دے گھوڑے تے بیٹھ کے کربلا وچ جڑے ویلے خیمیاں والے آئے تے آپ کلے نہیں آئے، اپنا بھی گھوڑا لے کے آئے، امام حسین دا بھی گھوڑا لے کے آئے، یزیدیاں دے گھوڑے بھی نال لے، وہ جڑے گھوڑے آپ واپس لے کے آئے انہاں چ ادرک پہلوان دا گھوڑا بھی موجود سی، اتنا بہادر سی قاسم امام حسن دا پتر قاسم، خیمے بچائے تھی امام علی مقام دے سینے لگے، آپ نے فرمایا پتر کیوں آئے؟ عرض کی چاچو جی پیاس نے اتنا تنگ کیتا کہ ہن نہیں لڑیا جانا، ایک گھوٹ کدے پانی مل جائے نا تے اج وعدہ رہا چاچو جی یزیدی گھر کوئی نہیں جاوے گا، شام نے یزیدی گھر کوئی نہیں جاوے گا۔ امام نے فرمایا پتر میرے کل پانی تے کوئی نہیں، اچانک امام علی مقام دی نگاہ اپنی انگوٹھی تے گئی، انگوٹھی اتاری کہ انگوٹھی اتار کے امام قاسم دے منہ چ رکھی، آپ نے انگوٹھی چوسی نا تے حوض کوثر دے لطف آ گئے، او انگوٹھی چوسی میں کتابہ پڑھیا 4 جگہ امام سب تو زیادہ روئے، سب تو زیادہ کربلا دے میدان چ امام علی مقام 4 مرتبہ روئے، ایک اودو جدو امام قاسم نے اجازت مانگی،
فرمایا سارے ٹر جان تینوں نہیں جان دینا میرے ویر دی نشانی دوسرا اس وقت جب حضرت امام علی اکبر نے اجازت مانگی سی فرمایا تو میرے نانے دی تصویر ہے تیسرا اس ویلے جب حضرت امام قاسم پانی پین واسطے واپس آئے نا تے آپ نے انگوٹھی چوسر واسطے عطا کی تھی اس ویلے تے چوتھا جب حضرت امام قاسم شہید ہوئے چار موقع سن جتھے امام حسین سب تو زیادہ روئے سن نوجوانوں انگوٹھی چوس کے جڑ ویلے امام قاسم کربلا دے میدان چ آئے ابن سعد نے کہ قریب کوئی نہ جاوے کہنے لگا نا پتھر دے تیر مارو نوجوانوں نہ ظالمہ دوروں پتھر مارنے شروع کر دیتے 17 زخم امام قاسم دے جسم اقدس تے لگے جڑے بلے نڈال کے زمین والے آوان لگے ایک یزیدی نے نیزہ ماریا نیزہ امام قاسم دے دل بھی چپ پار گزر گیا امام قاسم نے خیمیاں والے ویکھے اپنی امی والے کے کہنے لگی امی جان دسو لاج رکھی ہے کہ نہیں رکھی امیں فرما دی چیخ نکل گئی تے رو کے فرما دیا پترا لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے پرنانے دا دینا تیرے نالوں بھی پیارا ہے امام قاسم زمین تے ڈگن لگے کہن لگے ادرکنی چاچا جان جلدی آیا جے امام علی مقاونیاں کربلا بلے دوڑن لگی گئیاں فرما دینے قاسم اجے جائینو چاچا دیے جانے تیرا چاچا بھی آیا گائی اپنے بتیجیاں نال پیار کرنا لے کائنات چنجدہ چاچا کوئی نہیں چنجدہ بتیجہ کوئی نہیں امام قاسم دا سر گودی چے رکھے آؤ فرمایا پتر آؤ اکھا کھول تیرا چاچا آئی نوجوان لاش مبارک جس میں اقدس یزیدیاں نے گھوڑے دوڑا کے قاسم دیاں پسلیاں توڑ دیاں میرے امام نے اکھا صاف کی دیاں عرض کی دی چاچا درہ میریاں اکھیاں خون نلو صاف کرے آؤ جے نہ جاندی واری چاچا دے مرشد بے کے جانا ہے تیرے امام نے اکھیاں صاف کی دیاں تے قاسم نے آخری واری امام حسین دا چہرہ بیکھے آؤ تے قاسم دی روح پرواد کر گئی میرا ایمان روح پہ جاندیاں کہندی ہوئے گی لا سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نا لائی کہ تو راضی ہو جاویں تے اے مل گئی کھل خدائی امام جدو قاسم دی لاش نو چکے لے تے میں کتاب بچ پڑھیا سینے نہ لگا سی تے پیر زمین تے بے گسیٹ دے لگے آرے سن میرے امام نے لیا کہ میں فرما دے سامنے پتر دی لاش رکھی نا تے اس سینے تے لیٹ کے فرمان لگیاں لے بے پترہ حوالے رب دے اج راج میری رکھی ہوئی وچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی میری ملت دے نوجوانوں انہاں ماما نے پتران دے متھے چم چم کے شیر جوان پال کے محمد تو قربان کر دیتے آج ماما باپ آج اسی اپنی اولادہ نال پیار تے کرنے آپ مگر مصطفیٰ کریم علیہ السلام دے گھرانے والے صرف پیار نہیں کیتا میں کتاب اچ پڑھیا کہ نبی دے گھر دے بچے کہندے نے سانو نبی پاک دی جنگاں دا تذکرہ انج سنایا جاندا سی جویں لوگ اپنی اولاد نو قرآن دیاں آیتاں سکھاندے نے انہاں نو مجاہد بنایا گیا رسول عربی تو قربان ہومن والے بنایا گیا والی برادران دی تے میری توڑی اللہ حاضری نو قبول فرمائے پھر کدے آیت انشاءاللہ مفصل گفتگو عرض کرانگے اللہ تعالی حاضر